وزیر اعظم شہباز شریف اج سعودی عرب روانہ ہون گے۔ وزیر اعظم سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان نال ملاقات وی کرن گے۔ پاک سعودی عرب تعلقات تے خطے دی مجموعی صورتحال اتے گل بات وی ہووے گی۔ دوجے پاسے وزیر اعظم شہباز شریف نے ایرانی وفد دے نال ملاقات وچ گل بات وچ آکھیا، پاکستان خطے وچ امن لئی اپنی مخلصانہ کوششاں جاری رکھے گا۔ آبنائے ہرمز اتے ایران تے عمان وچ معاہدہ طے پا گیا۔ ایرانی وزارت خارجہ دا اعلان۔ ترجمان اسماعیل بقائی نے آکھیا، جہاز رانی دے رستے تے جغرافیائی خصوصیات اتے معاہدہ ہویا، دوویں ملکاں دا اعلان آخری مراحل وچ ہے۔ ایرانی وزیر خارجہ یا سپیکر پارلیمنٹ دا پاکستان یا قطر جان دا کوئی منصوبہ نہیں۔ وزیر داخلہ محسن نقوی دا آکھنا ہے، موجودہ نظام کتھے نہیں جا رہیا، حکومت 5 سال پورے کرے گی، شہباز شریف 5 سال وزیر اعظم رہن گے۔ اپنی کارکردگی اتے صرف وزیر اعظم نوں جوابدہ ہاں۔ وزیر اعظم تمام وزارتاں دی کارکردگی دی جانچ تے تیجے فریق توں کران، پتہ لگے گا کہ کیہڑی وزارت کنا کم کر رہی ہے۔ پٹرول 4 روپے 45 پیسے فی لیٹر مہنگا۔ پٹرول دی نویں قیمت 333 روپے فی لیٹر مقرر۔ ڈیزل دی قیمت وچ 2 روپے فی لیٹر کمی۔ ڈیزل دی نویں قیمت 383 روپے 86 پیسے مقرر۔ نویں قیمتاں دا اطلاق 6 اگست لئی ہووے گا، نوٹیفکیشن جاری۔ تے دوجے ٹیسٹ وچ پاکستان نے ویسٹ انڈیز نوں 8 وکٹاں توں شکست دے دتی۔ سیریز 1-1 توں برابر ہو گئی۔ پاکستان نے 75 رنز دا ہدف دو وکٹاں اتے حاصل کیتا۔ بابر اعظم تے عبداللہ شفیق نے 24-24 رنز دی not out innings کھیڈی۔